بوسال صاحب، بوسال صاحب، مہربانی کرو، اتھوں واپس مڑو۔ جیہڑا اک سوار آنا اے، اوہ آ رہیا سی، تسی سرے تے رہو۔ سیکشن نمبر 2 جی، ویری گڈ۔ 12 نمبر کر کے آؤٹ ہو گئے جی۔ گوندل صاحب میرے خیال مکلم خود مس ہوئے نیں جی۔ سامنے بیسٹ رائیڈر آف پنجاب جناب سید اویس علی واسطی صاحب، رئیس صاحب راولپنڈی، انہاں دی آمد۔ سید کبیر علی واسطی صاحب دے نور چشم، گھوڑا رائل مجیشن، گڈ رائیڈر واسطی صاحب، بہت خوب۔ چوہدری صفدر اقبال رانجھا، فنین رانجھا، گھوڑا لوڈا۔ چوہدری شوکت حیات وڑائچ مرالہ، گھوڑا محبت۔ عباس رانجھا، چوہدری صفدر اقبال رانجھا، چوہدری شوکت حیات وڑائچ۔ ویری گڈ، الکرم شعبان حیدری کلب آف پاکستان دے سواران، بہت خوب۔ زندہ باد، 16 نمبر لکھ لو جی، زندہ باد حافظ صاحب، زندہ باد۔ ماشاءاللہ، اچھی پوزیشن۔ مہر ظفر حیات لک صاحب، رئیس آف اجنالہ، ضلع سرگودھا، سید حسن رضا بخاری منڈی بہاؤالدین، گھوڑا شام قلندر، چوہدری محمد انور وڑائچ منگووال غربی، چوہدری طارق بشیر وڑائچ مرالہ، ضلع منڈی بہاؤالدین۔ خیر ہوسی۔ ملک عرفان محمود بھٹو صاحب زندہ باد، ملک گل شیر، ماشاءاللہ، خان علی رضا خان، اللہ حامی و ناصر۔ ٹیم آئی جی، شاباش، شاباش بڑے، شاباش۔ ایتھے چک، نمبر 14 لکھ لو جی، ویری گڈ، ویری گڈ جی، ویری گڈ۔ جی، چوتھی ٹیم، 14 نمبر، ٹیم نمبر 5 جی۔ چوہدری غلام مرتضیٰ رانجھا آف ڈھول رانجھا، ضلع منڈی بہاؤالدین، ہارون الرشید لنگاہ آف چک ڈڈا، چوہدری شوکت حیات آف سوہاوہ، چوہدری خضر حیات رانجھا آف ڈھول رانجھا۔ ٹیم نمبر 5 جی۔ جی، کلب نمبر 28 دوڑ رہیا جی۔ 29 نمبر ہے محمدی حیدری حسینیہ شاہ دولت بخاری کلب آف پاکستان، جج نظام آبادی چوہدری ولایت خان گجر چیئرمین صاحب، تیاری کر لو جی۔ ہاں، چیئرمین صاحب، پانی پونی پی لو جی۔ جیہڑیاں ٹیماں پہلے راؤنڈ وچ ججز صاحبان دی طرفوں انہاں نوں اجازت نہیں ملی، سواراں جناب باقاعدہ اک درخواست ججز صاحبان دے سامنے پیش کیتی تے ججز صاحبان نے انہاں ٹیماں نوں بحال کیتا جی۔ آج چوہدری غلام مرتضیٰ رانجھا آؤٹ ہوئے جی، آؤٹ ہو گئے جی۔ چوہدری نصر اقبال رانجھا کوٹلی مسنانی، کنول آنند بوسال آف بوسال، شاہ نواز قطر، چوہدری اعجاز احمد کورٹانہ۔ حاجی مہر شہباز حسین لک صاحب، اک ٹیم توں بعد۔ چوہدری نصر اقبال رانجھا، کنول آنند بوسال، شاہ نواز قطر، چوہدری اعجاز احمد کورٹانہ۔ آصف چوہدری محمد افضل وڑائچ صاحب، رئیس صاحب مرالہ، ضلع منڈی بہاؤالدین، کلب دے سرپرست اعلیٰ، ماشاءاللہ، اپنے کلب دی اچھی پراگریس تے مبلک 500 روپے انعام۔ میاں سہیل عزیز صاحب، رئیس صاحب کوہلیاں شاہ حسین، میاں ماجد محمود صاحب دی اچھی رائیڈنگ تے مبلک 500 روپے انعام۔ سیکشن آئی جی، زندہ باد، زندہ باد۔ اگلے مقابلے توں آؤٹ ہوئے جی۔ نمائشی سوار حاجی مہر شہباز حسین لک، چک نمبر 202، جیم بے، ضلع جھنگ، Falcon Horse Riding Club of Pakistan دے بیسٹ رائیڈر، حاجی سردار حسن فاروق خان دے ٹیم دے بیسٹ پلیئر، حاجی مہر شہباز حسین لک، چک نمبر 202، جیم بے، ضلع جھنگ۔ تھیوا دوڑن لگا جی۔ ہاں، تھیوا، مندری دا تھیوا۔ ساری عمر کراں میں تیری سیوا۔ آیا جی گھوڑا تھیوا، زندہ باد۔ واہ واہ، واہ واہ لک، واہ واہ، بہت خوب۔ تھیوا، بہت خوب جی، بہت خوب۔ خوش آمدید آکھنے آں معزز مہمان ڈاکٹر غلام مصطفیٰ آذر صاحب۔ اترا مٹھا کھوہ، ضلع خوشاب۔ سیکشن دوڑن لگی، جج نظام آبادی چوہدری ولایت خان گجر، چیئرمین صاحب آف موجیاں والا، گھوڑا مقدر، چوہدری لیاقت علی گجر آف سندھاں والا، گھوڑا زیور، چوہدری ظفر اقبال آف چکوڑی پیرووال، گھوڑا کبوترا، چوہدری محمد اسلم صاحب آف بوڑے والا، ضلع منڈی بہاؤالدین، گھوڑا انداز۔ چوہدری ندیم۔ ٹیم خادم گجر صاحب، اپنی ٹیم سامنے جناب انہاں دا کلب موجود، یونائیٹڈ نیزہ باز کلب آف جہلم۔ ضیاء سونی صاحب، وی آئی پی سٹیج دیاں سیڑھیاں ذرا ٹھیک کراؤ جی۔ ضیاء اللہ سونی صاحب۔ ٹیم آئی جی، چوہدری ملائک خان گجر چیئرمین صاحب، رئیس صاحب موجیاں والا، جج نیزہ بازی، زندہ باد۔ واہ چیئرمین واہ۔ 12 نمبر ٹیم اگلے مقابلے توں آؤٹ ہو گئی جی۔ ٹیم نمبر 2 چوہدری محمد خان نمبردار صاحب موجیاں والا، گھوڑا پٹولا۔ ٹیم آئی جی، ٹیم نمبر 2، ویری گڈ۔ ماشاءاللہ، آؤٹ ہو گیا جی مشرف بھائی مقدر۔ چوہدری محمد خان ڈوگا آف جوڑا، گھوڑا ساوا مور، چوہدری فتح محمد ڈوگا آف جوڑا، گھوڑا ہیرا ہرن، چوہدری محمد افضل ڈوگا آف رکھ ڈنڈ، گھوڑا پرنس۔ چوہدری عبدالمالک گجر صاحب، ماشاءاللہ، چوہدری ولایت خان گجر۔ بعد جناب دے کلب the number ہے جی۔ اک ٹیم دوڑن لگی، اتوں جناب ہے کھڑی شریف پیر شاہ غازی کلب دی اک ٹیم اور تیسرا نمبر جناب۔ آ رہیا، چوتھا ہی آ رہیا جی، چوتھا ہی آ رہیا۔ ڈوگا صاحبان زندہ باد۔ ہائے، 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 ہائے۔ ڈوگا صاحب اپنے مقدر اگلے مقابلے توں ہی آؤٹ ہوئے نیں۔ ہاں، اک پگڑی نا مولوی ہوراں چک لئی تے دوجی بیلداراں دے ہتھے چڑھ گئی۔ سرپرست اعلیٰ راجہ عبدالرؤف خان، رئیس صاحب لہری راج خان، چیف آرگنائزر راجہ انعام اللہ خان ایڈووکیٹ آف کس گما۔ ماشاءاللہ۔ آرگنائزر کلب زیردال راجہ واجد علی صفدر آف سنکیا راج خان، پریزیڈنٹ چوہدری قربان حسین آف لہری چوہدریاں، وائس پریزیڈنٹ چوہدری طاہر عباس انسپکٹر چکوال، ڈپٹی آرگنائزر چوہدری نزاکت حیات، سینئر نائب صدر باؤ محمد نجیب آف کلیال میسی، جنرل سیکرٹری حاجی راجہ محمد اسلام آف نکی راج خان، ٹیم کیپٹن راجہ مسعود رؤف آف لہری چوہدریاں۔ ماشاءاللہ، مہمان سوار جناب میاں محمد ماجد صاحب آف ٹھلیان شریف جی، انہاں دی مہمان ٹیم۔ سوار راجہ مسعود رؤف آف لہری راجگان، گھوڑا خاک شفا، چوہدری طاہر عباس انسپکٹر چکوال، گھوڑا نعلین طاویہ، راجہ قمر رؤف آف لہری راجگان، گھوڑا غلام ذوالجناح، استاد قربان حسین آف عاقل شاہ، گھوڑا غلام طاویہ۔ راجہ مسعود رؤف آف لہری راجگان، گھوڑا خاک شفا، چوہدری طاہر عباس انسپکٹر چکوال، گھوڑا نعلین طاویہ، راجہ قمر رؤف آف لہری راجگان، استاد قربان حسین آف عاقل شاہ۔ واہ، چوہدری ندیم خادم گجر، ایم پی اے شیر جہلم، انہاں دا کلب سامنے موجود۔ واہ، چوہدری محمد یونس، چوہدری ٹیپو صاحب، چوہدری زکا صاحب زندہ باد، چوہدری عابد حسین۔ آئی جی ٹیم، آئی جی۔ آزاد کشمیر دی ٹیم۔ شاباش، بہت خوب بھائی، بہت خوب۔ فل پوائنٹ، فل پوائنٹ۔ زندہ باد۔ واہ جی واہ، کامیابی تے 200 روپے انعام۔ راجہ حبیب اللہ خان رئیس صاحب، ارینہ، ضلع گجرات، مہمان سواراں دی کامیابی تے 100 روپے انعام۔ زندہ باد۔ راجہ شہزاد صاحب موہری شریف، ماشاءاللہ، چوہدری طاہر عباس انسپکٹر، راجہ مسعود رؤف، انہاں دی کامیابی تے، اچھی کامیابی دے متعلق 1000 روپے انعام۔ شکریہ جناب چوہدری فیصل محمود نمبردار صاحب آف سمیلہ شریف، اپنے دوست راجہ مسعود رؤف صاحب دی ٹیم دی کامیابی تے 500 روپے انعام۔ ماشاءاللہ، تشریف لائے جناب چوہدری شاہد اسلم، ناظم یو سی بھوریا۔ ٹھیک ہے جی۔ چوہدری حبیب اکبر صاحب، رئیس صاحب میانہ چک، ضلع گجرات، باہمراہ جناب میاں محمد اختر ایاز صاحب، رئیس صاحب کوہلیاں شاہ حسین، ایس ایس پی راولپنڈی، انسپکٹر صاحب دی کامیابی دے متعلق 500-500 روپے انعام۔ جی، نمبر ہے السید ہارس مین شپ آف راولپنڈی، زیر سرپرستی جناب سید کبیر علی واسطی صاحب آف راولپنڈی۔